پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری عوام دی آواز کو دبانے دے واسطے بی جے پی دی زیر قیادت بھارتی حکومت سن کل جماعتی حریت کانفرنس سے سینئر رہنما نعیم احمد خان دی زیر قیادت جموں کشمیر نیشنل فرنٹ تے بھی پابندی عائد کر کی دی ہے۔ کشمیری عوام کو اور زیادہ دبانے اور تحریک آزادی کشمیر دے دور کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ آزادی پسند جماعتاں دے اوتے ایک تے بعد ایک پابندیاں لائی جا رہی ہیں۔ مودی حکومت سن ہن ایک اور آزادی پسند تنظیم نیشنل فرنٹ تے پابندی لائی ہے، جس کی قیادت کل جماعتی حریت کانفرنس سے سینئر رہنما نعیم احمد خان کر رہے سے۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 وچ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھے کٹ 7 آزادی پسند جماعتاں دے اوتے پابندیاں عائد کیتیاں ہیں، جنہاں وچ جماعت اسلامی، مقبوضہ جموں کشمیر، تحریک حریت، ڈیموکریٹک فریڈم پارٹی، مسلم لیگ، لبریشن فرنٹ، مسلم کانفرنس اور دختران ملت شامل ہیں۔ مودی حکومت ان جماعتاں دے اوتے تحریک آزادی کشمیر وچ اہم کردار ادا کرنے دا الزام لا رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ آزادی پسند جماعتاں دے اوتے پابندی بھارتی حکومت کی طرف سے کشمیری عوام کو محکوم بنانے دی ایک باضابطہ مہم دا حصہ ہے۔ آزادی پسند کشمیری جماعتاں دے اوتے پابندیاں اور انہاں دی قیادت تے اوتے ظلم و ستم دا مطلب مقبوضہ جموں کشمیر وچ اختلاف رائے کو دبانے دی ناکام کوشش ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ آزادی پسند جماعتاں دے اوتے پابندیاں کشمیری عوام دے حق خود ارادیت کے مطالبے کو دبانے دی بھارتی حکومت کی طرف سے انتقام دی کاروائیاں ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ نیشنل فرنٹ اور دوئی آزادی پسند جماعتاں دے اوتے پابندیاں لا کے بھارت کشمیری عوام دے دل کسی بھی صورت وچ جیت نہیں سکدا۔ بھارت کو جان لینا چاہیے کہ نو آبادیاتی ہتھکنڈا دا سہارا کہن کے نظریات تے اوتے پابندی یا قید نہیں کیتا جا سکدا۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ آزادی پسند جماعتاں کشمیری عوام دی خواہشات کی نمائندگی اور ترجمانی کر دیا ہیں۔ آزادی پسند جماعتاں دے اوتے پابندی لانا یا انہاں دی جائیداد و املاک ضبط کرنا مقبوضہ جموں کشمیر دی عوام کو آزادی دے ان دے جائز اور بنیادی مطالبے تھی دستبردار نہیں کیتا جا سکدا۔